وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ فرمایا ایسے لوگ بھی میدان محشر اندر ہونگے، انہاں دے چہرے سفید ہو جانگے، انہاں دے چہرے تے نور آ جائے گا، انہاں دے چہرے تے چمکاں تے دمکاں آ جانگیاں، انہاں دے چہریاں تے روشنیاں آ جانگیاں، رب دی جنت دے مہمان بن جانگے۔ میں صدقے تے قربان جاواں، کیڑے ایسے خوش نصیب لوگ نے، آئیے ذرا محبت نال انہاں لوگاں دا تذکرہ سماعت کرتے جانا۔ میرے بھائیو، روایت صحیح مسلم دی ہے، راوی جناب عبداللہ بن عمر نے رضی اللہ تعالی عنہ جدو میدان محشر سجیا ہوئے گا، محشر دا میدان ہوئے گا تے کئی لوگ رب دے نال، رب دے قریب نور دے ممبراں تے بیٹھے ہونگے، لوگ دیکھ کے رشک کریں گے، انبیاء دیکھیں گے تے رشک کریں گے، اولیاء دیکھیں گے تے رشک کریں گے، شہداء دیکھیں گے تے رشک کریں گے، صلحاء دیکھیں گے تے رشک کریں گے، ادبیاء دیکھیں گے تے رشک کریں گے، اتقیاء دیکھیں گے تے رشک کریں گے۔ اللہ کیڑے خوش نصیب لوگ نے، اللہ جو نور دے ممبراں تے بیٹھے نے۔ لوگو آج ممبر تے آج دا خطیب کھڑا ہوئے تے بڑے احساس دی گل ہے، میں رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا چاہنا، آج دنیا اندر لوگاں دے سامنے ممبر تے بیٹھنا، ممبر تے کھڑا ہونا بہت بڑے اعزاز دی بات ہے۔ میں سمجھ دنیا دیاں ساریاں کامیابیاں مل کے اس کامیابی دا مقابلہ نہیں کر سکتے۔ کتنے خوش نصیب لوگ نے جدو میدان محشر سجیا ہوئے گا، اللہ پاک انہاں اپنے نال نور دے ممبراں تے بیٹھان گے۔ لوگو آج لوگ فخر سمجھ دینے میں اسمبلی دی کرسی تے بیٹھا، آج لوگ فخر سمجھ دینے میں ایم این اے دی سیٹ تے بیٹھا، آج لوگ فخر سمجھ دینے میں منسٹر دی سیٹ تے بیٹھا، آج لوگ فخر سمجھ دینے میں وزیر اعلیٰ دی سیٹ تے بیٹھا، آج لوگ فخر سمجھ دینے میں وزیر اعظم دی سیٹ تے بیٹھا۔ کعبہ دے رب دی قسم ہے، اے ساریاں سیٹاں میں اپنے جوتے دی نوک نال ٹکرا دیواں، میں صدقے تے قربان جاواں۔ اور لوگ کتنی عزت والے، کتنے اعزاز والے۔ اللہ پاک میدان محشر اندر لوگوں قیامت دا دن ہے، 50,000 سال دا ایک دن ہے، گرمی دی شدت ہے، سورج سوانے جیتے ہوئے ہر بندہ نفسی نفسی دے پکارے پکارے ہوندا ہے۔ اللہ پاک کوئی لوگانو اے میدان محشر اندر عزت نال نواز رہنے، میدان محشر اندر انہوں عزت مل رہی ہے۔ لوگو اے اللہ رب العالمین دے قریب نور دے ممبراں تے بیٹھے ہونگے، حضرات صحابہ طرف اٹھے، صحابہ طرف اٹھے، عرض کر دینے محبوب سونیا اے خوش نصیب بندے کرے نے جیرے میدان محشر اندر نور دے ممبراں تے بیٹھے ہونگے۔ حضرات آج لکڑی تے ممبر تے بیٹھنا بہت بڑے اعزاز دی بات ہے، آج سیمٹ ماربل تے پتھر تے بیٹھنا، ممبر تے بیٹھنا بہت بڑے اعزاز دی بات ہے، لیکن جنہوں رب نور دا ممبر عطا کرے گا او دے واسطے اس تو بڑھ کے عزت والی چیز کیڑی ہو سکتی ہے۔ صحابہ طرف اٹھے عرض کر دینے سونے پیغمبر جی، سونے نبی جی، اللہ دا واسطہ جے سانو دسو کیڑا خوش نصیب بندہ ہے جرا نور دے ممبر دے بیٹھا ہوئے گا، جدہ رشک انبیاء شہداء صالحین کر دے ہونگے۔ لوگوں روایت صحیح مسلم دیئے، راوی عبداللہ بن عمر نے رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے او لوگ ہونگے جیرے دنیا اندر انصاف کرنے والے نے۔ لوگوں اگر اللہ پاک نے تینو والد بنایا ہے تے والد دی حیثیت نال اپنی
اولاد اندر انصاف کر جا. اگر میری ماں بہنوں اللہ نے تینو ماں بنایا ہے, ماں دی حیثیت نال اپنی اولاد اندر انصاف کر جا. میرے بھائیو اور میرے دوستو, اگر اللہ پاک نے کسی نو دنیا دا منصب عطا کیتا ہے, اس منصب دے مطابق انصاف کر جاؤ, رب نور دے منبر عطا کر دے گا. اگر اللہ پاک نے کسی نو چیف جسٹس بنا دیتا ہے, اپنے عہدے دا ناجائز فائدہ نہ اٹھائیں بلکہ انصاف کر جائیں, رب نور دا منبر عطا کر دے گا. لیکن آج تے لوگوں خصوصاً ملک پاکستان اندر اے قانون تے غریباں لوگاں واسطے ہی رہ گیا ہے. امیراں واسطے کادا قانون ہے, امیر بندہ قتل بھی کردہ ہے, ایک ہفتے اندر ضمانت کرا کے باہر آ جاندہ ہے. امیر بندہ چوریاں تے ڈکیٹیاں بھی کردہ ہے, ہفتہ بھی پورا نہیں گزردہ تے ضمانتہ کرا کے باہر آ جاندہ ہے. تے انصاف کرنے والے بھی انصاف نہیں کر دے. آمدن امیر زیادہ ہے, اسی انہوں سزاواں نہیں دے سکتے, انصاف کرنے والے بھی انصاف نہیں کر دے. آمدن اے میری پپھی دا پتر لگدا ہے, اے میرے مامے دا بیٹا ہے, اے جناب میرا بھائی ہے, اے جناب میرا کزن ہے, اے میرا دوست تیار ہے. نا میرے بھائیو, جدو بندے نو اللہ پاک نے ہاتھ اندر اے ترازو پکڑایا ہے, پھر اس ترازو اندر انصاف کر کے ویکھنا, اللہ تیری زندگی اندر بھی بہار لے آئے گا. جدو کل قیامت دا دن ہوئے گا, اللہ نور دے منبراں تے تینو جگہ عطا فرمائے گا. لوگو یاد رکھ دے جایا جے, میں دس رہا اج سزا